أنت الفرد الأحد الصمد الذي لا يزال والصلاة والسلام على من هو سيد على سيد الجمال ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له لا يزال ونشهد أن من هو سيدنا إمام خير الأنام محمدًا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وليبدلنهم من بعد خوفهم أمنا يعبدونني لا يشركون بي شيئا سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. شرکائے ملت وحدت عزیزان توحید و سنت، بزرگ بھائیوں اور عزیز ساتھیوں، محض مخلص مسلم دوستو، السلام علیکم۔ اللہ رب العزت نے بے حد اور بے انتہا امتنان اور احسان فرمایا کہ اساں تساں خستہ شکستہ قسم دے مسلماناں نو مل بیٹھنے دی توفیق عطا فرمائی ہے۔ نظر بظاہر شریعت مقدسہ حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم دا اصل مقصد وہ بھی معلوم ہوندا ہے کہ سوائے امن اور سکون دے اور کچھ نہیں۔ انسانی برادری دا اکٹھے مل کے بیٹھنا، جس دا نام عام بول چال وچ تمدن اور تعیش ہے،
اس دا اصل مقصد بھی امن اور سکون تے اطمینان ہے۔ ملکی سالمیت دا تقاضا بھی یہ ہے کہ ہر فرد انسانی دے دل دے اندر امن تے سکون تے اطمینان رہے۔ مذہب اور شریعت اور دیانت دا تقاضا بھی یہ ہے کہ دنیا دے اندر رہن سہن رکھنے والے ہر انسان دے دل دے اندر امن سکون تے اطمینان دی زندگی گزرے۔ نظر بظاہر اج دی سیاست دا دعویٰ بھی ایو ہے کہ پریشانیاں ختم ہو جان، بے چینیاں تے بے قراریاں تے بد امنیاں بے سکونیاں ختم ہو جاون، ہر فرد انسانی دے دل دے اندر امن تے سکون تے اطمینان دی زندگی گزرے۔ اگرچہ اس سیاسی دعوے دے پس منظر وچ فتنہ و فساد دیاں گھنگور گھٹائیں کیوں نہ ہوون، بظاہر دعوی ہر صاحب شریعت اور صاحب سیاست دا ایو ہے کہ ملک دے اندر دنیا دے اندر ہر فرد انسانی دے دل دماغ رگو ریشے دے اندر زندگی ایسی گزرے جس زندگی دا ہر لمحہ سکون، آشتی، یگانگت، امن، پیار، اطمینان اور محبت نال گزرے۔ حسن اتفاق ہے کہ جس دور وچ اللہ دے پاک رسول کریم صلی اللہ علیہ وسلم دے وجود مقدس نو منتخب کیتا گیا ہے کہ 14 طبق دی کائنات واسطے راہبری پیغام بری دا کم ادا کیتا جائے، سب تو پہلے نقطے دے اندر بھی اللہ نے ایو سبق پڑھایا ہے کہ ایسا دعویٰ اور ایسا اعلان، ایسا نسخہ استعمال کرو جس نسخے دی بدولت اور جس نسخے دے تقدس دے پیش نظر ہر فرد انسانی دے دل دے اندر سکون تے امن دی زندگی پیدا ہو جائے۔ حتیٰ کہ پھر سب تو پہلا اعلان جس دا موٹا عنوان ہے لا الہ الا اللہ، تمام آلہہ باطلاں نو مٹا کے ہر او طاغوت یا ہر او سرکش فرد یا ہر او متکبر انسان یا ہر او متفرد ذہنیت دا بندہ ہر قسم دی معبودیت نو کٹ کے صرف اکیلے اللہ دے معبود ہون دا دعوی اس واسطے کیتا ہے تاکہ اس کلمے دے ذریعے ہر چھوٹے بڑے انسان دے دل دماغ دے اندر امن تے سکون تے آشتی تے پیار تے محبت دا تعلق پیدا ہو جائے۔ اس واسطے کہ مختلف معبود ہون، ذہن مختلف ہوندن، سوچ مختلف ہوندن، فکر دا انداز مختلف ہوندا ہے، ضرورتاں مختلف ہوندیاں، تقاضے مختلف ہوندن۔ اس واسطے جے سوچ بکھر جائے فکر بکھردا ہے، فکر بکھر جائے دماغ وچ انتشار پیدا ہوندا ہے، انتشار پیدا ہو جائے تو ضرورت دا افتقار پیدا ہوندا ہے، افتقار پیدا ہو جائے وجود وچ حرکت پیدا ہوندی ہے، حرکت دا متوازی خط موجود نہ ہوئے تو اس دے اندر پھر لڑائی تے فتنہ تے فرقت پیدا ہوندی ہے۔ ایک ایک کائنات دے گوشے وچوں فرقت، دھڑا بندی،
گروہ پارٹی ذہنی انتشار اور تشدد تے افتقار دا ہک مادہ جمع کرن واسطے اللہ پاک نے اپنے پیغمبر دے ذریعے کلمہ ہی کوئی منتخب کیتا ہے، لا الہ الا اللہ، تاکہ ذہن وچ انتشار نہ پیدا ہوئے، ضرورت دا افتقار پیدا نہ ہوئے، کوئی بندہ لڑائی تے تیار پیدا نہ ہوئے، ایک دوسرے دے نقصان واسطے یلغار پیدا نہ ہوئے، ایک دوسرے دی عزت تے عصمت تے لطفت تے سطوت تے فتوت تے عبودت دے اوتے کوئی حملہ کرن واسطے تیار نہ ہوئے، ہر ایک دی نظر ایک جنرل انٹرنیشنل مرکز تے ہوئے، ہر ایک دی نظر آن دی لاف دی ونس دے اوتے نظر ہوئے، ہر ایک دی نظر ان دیکھی طاقت دے سر دے اوتے ہوئے، تاکہ کوئی بندہ بندے دا دشمن نہ بنے، کوئی اس دا ذہن دے مفتخر نہ پیدا ہوئے، ایک دے اندر دوسرے دے خلاف انتشار پیدا نہ ہوئے۔ جویں اللہ دی ذات وچ اکائی ہے، انجے انسان دی انسانیت وچ وحدت دی اکائی پیدا ہو جائے۔ اس واسطے جہاں تک شریعت، سیاست، طریقت، حقیقت، وحدت، عظومت، عظمت، ولایت، عنایت، ہدایت، جراءت، تلاوت، سخاوت، امامت، سیادت، قیادت، عصوبت، صباحت، ملاحت، ولایت، امانت، دیانت، شجاعت، ریاضت، سخاوت، نصوبت، صباحت، ملاحت، جدت، محنت، مشقت، معونت، حسوبت، حسبت، شوقت، قوت، طاقت، نبوت، فتوت، سروت، امیت، اصبت، اموت، مصوت، نصوت، ابوت، بنوت، تمدن، تفقل، تحبب، تشدد، تحذر، تحور، تکبر، تجمل، تحذر، تعلی، تجلی، کمال، جمال، بخت، تخت، وقت، اضاعت، وقت، حذر، بدر، حنین، بدر، عشاء، فجر، حذر، نظر، صبح و مظر، ظہر و اثر، حنین و امر، بدر و جزر، ایک گوشہ، ایک تکمہ، ایک شعبہ جو بھی محمد الرسول اللہ دے وجود وچوں ٹپ کے آئے، اس ہر گوشے وچ امن ہے، ہر گوشے سکون ہے، ہر دے اندر ادامت ہے، ہر دے اندر ریاضت ہے، ہر دے اندر محنت ہے۔ یہ سب کچھ اس واسطے کہ کوئی ایک فرد انسانی بھی خلف شار دا شکار نہ ہوئے، بے قراری دا شکار نہ ہوئے۔ اگر آسمان دے سائے تلے ننگے بدن گزار رہا ہے تو بھی سکون تے امن دے نال، بادشاہی دے تخت موجود ہے تو بھی سکون تے امن دے نال، اتنا امن کہ بکری تے شیر جنگل دے اندر ایک گھاٹ چوں مل کے پانی پین، مگر تقدس اتنا بلند ہوئے کہ درختاں دے پتیاں وچ اتفاق پیدا ہو۔ شریعت مقدسہ دا تقدس اس دا اصل مطلوب ہے کہ کوئی شخص بے قراری دا شکار نہ رہے، امن تے سکون ہوئے۔ جس دل نو ٹٹولیا جائے، جس دل چ چھاتی مارے اللہ پاک، جس دل دے اندر تحور تے تکبر دی طرف نظر التفات کرے، اسے دل دے اندر سکون تے امن ہوئے، چاہے چیخا دے کنارے تے کیوں نہ بیٹھا ہو۔ بات سن رہے ہو، سمجھ آ رہی ہے؟ اسے بولی ٹھیک ہے کہ اردو چاہتا ہے؟ اللہ اللہ معلوم نہیں ہوتا ہے۔ زمان دیکھو، مکان دیکھو، وحدت دے بغیر سکون نہیں آ سکتا۔ کتنے مختلف اجزاء ہیں جنہاں نال جا کے کوٹھا تیار ہوتا ہے، جب تک وہ دہائی تے ترہائی چوتھائی تے پنجویں دی اکائی نہیں بندی اس وقت تک ٹکائی نہیں بن سکتی۔ زمان دے اندر ہے
جتنا انتشار ہے اس نو وحدت دی لڑی چ پرویا گیا ہے، مکان نو وحدت دی لڑوئی پرویا گیا ہے، انسان دی انسانیت دا تمدن دے او قانون تے ناموس زندگی دے دستور بنا کے اللہ پاک نے اس واسطے شریعت دے انسلاک دی لڑی وچ پرویا ہے تاکہ کوئی بندہ اس جماعت بندی کو الگ نہ رہے، کوئی بندہ انتشار دا شکار نہ ہوئے۔ تا اللہ دے پیغمبر فرماندے من شذ شذ فی النار، جیڑی لڑی دے اندر میں انساناں نو پرو دیتا ہے اس لڑی تو باہر جاون والا اس لوسی تے گندی بھیڑ دی مثال چ اونوں بھیڑیے لے جان یا کوئی ہور بلا لے جاوے، میں محمد ذمہ واری لینا اس انہاں لوگاں دی جنہاں دے دل وچ وحدت جماعت بھی ہے اور نال نال امن تے اتفاق بھی۔ بندہ بندے دا دشمن اس وقت بنتا ہے جدو اس نو اللہ تے ایمان نہ رہے، خدا دی ذات تے ایمان نہیں، شریعت محمد الرسول اللہ تے ایمان نہیں، اپنا تقدس خود بحال کرنا چاہتا ہے۔ اس واسطے اللہ دا قانون ہے من رفع راسہ ووضع اللہ، جڑا بندہ اپنا سر آپ بلند کر کے رہنا چاہے اللہ دی عادت ہے اس نو دبا کے رکھ دیندا ہے، تباہ تے برباد کر دیندا ہے۔ ایک تھوڑا جا اصول سمجھو، اج عشق دی ابتدا کر چھڑی نہیں، میں ابتدا دی گل کیتی، میں نہیں آکھیا بھی اج میں اتھوں کالا کننا چاہ کے جانا۔ اللہ کریم دا قرآن مقدس ایک قانون دستا ہے، پہلے ایک گر دسیا کہ دیکھو جس جگہ تے امن موجود ہے یقیناً شرک نہ ہو سی، شرک کیوں؟ امن تے شرک دا آپس وچ اتحاد کسے سٹیج تے نہیں ہو سکتا۔ دیکھو جتھے شرک نہ ہویا اتھے امن ضرور ہو سی، ایک کدے نہیں ہو سکتا کہ امن بھی نہ رہے تے شرک بھی، تے ایک کدے نہیں ہو سکتا کہ امن بھی موجود ہوئے تے شرک بھی۔ ایک قرآن دے مزاج دے خلاف ہے، کیوں؟ اس واسطے امن وچ وحدت ہے، شرک دے اندر فرقت۔ آخو نا شارا کا ساڈی بولی چ مانا ہے جارا کا، جڑا جھرک گیا اگے کٹھا ہوا تو وت کیا ہو گیا؟ پھٹ گیا۔ جلے پھٹ جاوے تو ایک راسی کے زیادہ بڑھ ہوئی سن۔ شرک نال چونکہ دوئی بنتی ہے اور وحدت نال اکائی تیار ہوندی ہے، اس واسطے قرآن کہندا ہے اگر امن تے سکون دی ضرورت ہے تو اللہ دی توحید نو ہاتھ چوں بالکل نہ جاون دیو، اور اگر امن تے سکون دی ضرورت نہیں پھر بے شک شرک دیاں منڈیاں لگا دیو، ورنہ اصل علاج انسانیت دا محمد پاک نے جڑا کیتا وہ ای ہوئے لا الہ الا اللہ۔ اور دن قیامت دے جڑے لوگ عذاب دی بھیٹ چڑھن، اللہ فرماتا ہے اذا قیل لهم لا الہ الا اللہ یستکبرون، ہر بات یہ تسلیم کر جاتے تھے، ہر پیر کی بات سن لیتے تھے، ہر ملا کی بات سن لیتے تھے، ہر ڈکٹیٹر شپ برداشت کر داتے تھے، ہر متکبر دی بات نو سمجھ جاندے ہن، ہر چھوٹے بڑے ملنگ دے پیچھے چلتے ہن، ہر امیر و صدر وزیر دے پیچھے چلتے ہن، مگر ایک بات ہے جدو لا الہ الا اللہ آکھیا جاوے یستکبرون، اس وقت انہاں دا ہاضمہ۔ اس واسطے ہن امن تے سکون دی زندگی انہاں واسطے نہیں ہو سکتی سوائے جہنم دے، اور کچھ بھی نہیں ہے۔ لا یموت فیہا ولا یحیا، تعالی فرمانے والا یبدلنہم من بعد خوفہم امنا یعبدوننی لا یشرکون بی شیئا۔ یعبدوننی جملہ بطور شرط دے نہیں، بطور خبر دے
خبر اللہ کریم دے رہے ہیں کہ جدوں میں کسے قوم نو دین دی مضبوطی عطا کر دینا وَلَا يُبَدِّلَنَّهُم مِّن بَعْدِ خَوْفِهِمْ أَمَنًا تے انہاں نو خوف دی جگہ تے امن تے سکون دے دینا جدوں میں دے دیندا اللہ سانو کی پتا تو انہاں دا دین مضبوط کر چھڈیا کہ نہیں سانو کیا پتا تو انہاں دے پیر جما کے خوف ختم کر کے امن دے چھوڑیا کہ نہیں اللہ فرماندا ہے اے نشانیاں دے پئی نے یعبدوننی لا یشرکون بی شیئا اے نشانی امن دی اے نشانی دین مضبوط ہون دی کہ میں کلے دی عبادت وچ غرق راسن تے شرک کرن دی گنجائش بھی انہاں وچ نہیں رہی کیونکہ امن جڑا ہے شرک کدے برداشت نہیں کردا شرک نال بندہ جھرک جاندا ہے جویں کپڑا جھرکا دتا جاندا ہے تھائیں تھائیں تے تار تار پود پود ہو جاندی ہے اسی طرح جدوں شرک پیدا ہو جائے بندہ ادھڑ جاندا ہے بخیے ادھڑ جاندے حصے بکھرے ہو جاندے بندہ بندے تو پھٹ جاندا ہے ڈیٹھ انٹ دی بنا کے اپنی جگہ تے ہر کوئی مسیت وکھری بہ جاندا ہے ہر کوئی اپنی جاگیراں نو جفے ماردا ہے ایک نو برداشت دوسرا نہیں کریندا اس واسطے شرک دی گنجائش کوئی نہیں امن تے وحدت پیدا کرن دا ذریعہ ہی ہے ان الذین آمنوا وعملوا الصالحات اللہ اللہ جدوں توحید آوے تے پھر انج نہیں ہوندا جو بندہ بندے نو کھاندا جاوے بندہ بندے نو بلکہ شرک جدوں آندا ہے بندہ بندے دا دشمن تے رہ گیا درکنار بندہ اپنا ہی دشمن بن جاندا ہے شرک نال اتنا جھرک جاندا ہے بندہ 360 جوڑ وجود اس دا ہر جوڑ دوے جوڑ نالوں الگ ہو جاندا ہے ایک جوڑ دا تعلق دوسرے جوڑ نال نہیں رہندا کیوں ہاتھ چل دن تے دماغ تو پوچھے بغیر چل دن سوچ دا دماغ تے اپنے وجود دے پوچھے بغیر سوچ دا ہے جے ہاتھ مار دا ہے پیرا نال چل دا ہے تے دماغ سوچن کولوں آری ہو جاندا ہے ایک جو دوجے دا مخالف ہو جاندا ہے تے نالے شرک نال مسلوب الفہم بھی ہو جاندا ہے مسلوب العلم بھی ہو جاندا ہے مسلوب العقل بھی ہو جاندا ہے تے فتوی اللہ کریم نے قرآن مقدس وچ لائے او شرک دے بھنڈارو او شرک دے وپاریو تسی اصلاحی پروگرام بنا کے ویلفیئر سوسائٹیاں بنا کے اپنے آپ نو جماعت بندی دے تھڑے وچ لیا کے حالانکہ دعوت تہاڈا ظاہری طور تے اے اتحاد تے اصلاح دا ہے مگر جے تھوڑی شرک دا مادہ تہاڈے وچ موجود رہ گیا ٹل لگا لاؤ جہنم تے کٹھے ہو سکدے ہو دنیا تے کٹھے ہون دی گنجائش کوئی نہیں ورنہ شرک دی وبا یہی ہو جائی بری ہے کہ بندے دا فہم بھی ختم ہو جاندا ہے فہم بھی ختم اپنے ہتھاں نال دفن کر کے آندا ہے مگر فہم کوئی نہیں آدا ہے ہن سندا پیا فہم رہیا ہے شرک کرن دا نتیجہ نکلیا کہ عقل بھی ختم دماغ بھی ختم سوچ بھی ختم کنا دی قوت سامع دا تقدس بھی ختم سارا کچھ کمال انے نو سجاکھا آکھدا ہے تے موئے نو جیندا آکھدا ہے عاشق رسول نو کہندا ہے بے ادب اس تو بچ کے رہو تے لنڈیاں لفنگیاں نو کہندا ہے عاشق رسول مسلوب الفہم والعلم اللہ کریم تائیں فرماندے ان فی ذالک لآیات قومی یتفکرون آیاتاں انہاں نو فائدہ دے دیل جنہاں وچ تفکر تے سوچ ہوئے تے مشرک وچ سوچ کدے سچا آ بھی نہیں سکتا اللہ پوری شریعت دا تقدس بہرحال ہن
دکھے سکھے اتفاق کر لو، مضمون اتفاقی اتفاق دا ہی آ گیا، ایک دوسرے تے کندھیاں دے اوتے چڑھ کے بیٹھنا پوے تاں گزارا کر لو، ہمیشہ انشاءاللہ یہ حالت نہیں ہونی۔ تسی ساتھی جڑے تھوڑے تھوڑے اگے آ جاؤ۔ اچھا جناب، شریعت دا مزاج، حقیقت دا مزاج بند کر چھڑو، کارے صاحب بند کر دیو سارے، میں پسینے نال ہوا تے سارے ہون ہی پسینے نال، چنگا ہے۔ بہت بڑا اونچے نصیب والا بندہ ہے جس نو شریعت محمد الرسول اللہ تے عمل کرن دی توفیق عطا ہوئی ہے، بالخصوص طرز رسول اور غرض اصول دونوں دا مجموعہ ہر انسان دی طبیعت دی نیچرل طور تے تقاضا رکھدا ہے کہ اس دی غرض ہے لا الہ تے اپنی بناوٹ دے لحاظ نال ہر شخص دا وجود متقاضی ہے کہ جس طرح غرض اس دی لا الہ الا اللہ، انہیں طرز اس دی محمد الرسول اللہ ہے۔ دونوں غرض تے طرز نو اگر ملایا جائے، اندازہ لگاؤ، غرض الگ مستقل موضوع ہے تے طرز مستقل، مگر اللہ پاک نے انہاں نو بھی دو نہیں رہن دیتا تاکہ تفرقے بازی دا وچوں مٹھ نہ بچ جاوے۔ کیا فرمایا؟ من یطع الرسول فقد اطاع اللہ، یہ نہیں فرمایا میری اطاعت وکھری کرو تے رسول دی۔ ہو سکتا ہے کسے کج فہم تے مسلوب العقل آدمی دے ذہن چ کوئی تفرق تے تحزب تے تشیع تے تقدر پیدا ہوئے، اللہ نے ان کر کے تقدس بیان کیتا ہے تاکہ پتہ چل جائے کہ اتھے دوئی دا منشا موجود نہیں، کیوں کوئی ایسا شوشہ، کوئی ایسا شعبہ شریعت چ نہیں جتھوں کچھ گنجائش مل سکے کہ فرقہ بندی تے تفرقہ بازی تے تحزب تے خستہ شکستہ ہونا، ویران تے سرگردان ہونا، حیران تے پریشان ہونا، متحیر تے متقدر تے متکبر تے متصدر تے متحور ہونا، متجاہل تے متعامی تے متقاصل تے متغافل ہونا، کسے مقام تے کو گنجائش مل سکے نہ۔ ایک ایک شعبہ شریعت دا دیکھو، رات دا دیکھو، دن دا دیکھو، اسے واسطے حتیٰ کہ کوئی نماز روزہ حج زکات جماعت بندی، زمانے چی جماعت بندی، مکان چی جماعت بندی، وحدت چی جماعت بندی، صرف اس واسطے کہ تفرق تے تحزب پیدا نہ ہوئے۔ اس واسطے اللہ دے پیغمبر دے بارے چ اللہ کریم نے اس بنا تے کہ ممکن ہے کوئی آکھے اللہ دی ذات ہو رہے، محمد دی ذات ہو رہے، او دے تقاضے ہور نے، اس دے تقاضے ہور نے، او دا مطالبہ ہو رہے، محمد دا مطالبہ ہو رہے، اس دا تقدس ہو رہے، اس دا تقدس ہو رہے، اتھے تعلی ہے، اتھے تجلی ہے، اتھے جلال ہے، اتھے کمال ہے، اتھے معبودیت ہے، اتھے عابدیت ہے، اتھے رازقیت ہے، اتھے مرزوقیت ہے، اتھے مالکیت ہے، اتھے مملوکیت ہے، اتھے مخدومیت ہے، اتھے خادمیت ہے، اتھے عصمت ہے، اتھے رحمت ہے، اتھے قدرت ہے، اتھے حضبت ہے، اتھے نسبت ہے، اتھے جدت ہے، اتھے بدکوتا ہے، محمد دا مقام ہو نہیں۔ اللہ اس واسطے فرق نو مٹا کے کہندا ہے، او بات سنو، من یطع الرسول فقد اطاع اللہ، جو میرے محمد کی بات مان لے گا وہ یوں سمجھے کہ میں نے اللہ کا منشا پورا کر دور جان دی ضرورت بالکل نہیں۔ من یطع الرسول فقد اطاع اللہ، یہ نہیں فرمایا من یطع الامام فقد اطاع اللہ، من یطع الرسول فقد اطاع اللہ، من یطع عیسیٰ موسیٰ علیہ الصلوۃ والسلام، نہ
اللہ کریم فرما میں یوتے الرسول الف لام رسول پہ علماء جانتے ہیں کہ المطلق اذا یطلق یراد بہ الفرد الکامل، رسول کا فرد کامل ذکر ہو رہا ہے۔ اللہ کریم فرماتے ہیں بات سنو، 14 طبق کے رسولوں کی اگر اطاعت کر لو تب بھی میرا منشا پورا نہیں ہوگا، میرا منشا پورا ہوگا تو محمد کی بات ماننے میں منشا پورا صلی اللہ علیہ۔ یہ اس واسطے کیتا ہے تاکہ دوئی تے تفرقہ، کیونکہ تفرقے وچ بد امنی ہوندی ہے، شرک دا مٹھ بندا ہے تفرقے نال۔ کسے دا ذہن ہویا کہ حضرت صاحب سراندی پاسے سن دین، کسے دا ہویا لتاندی والے پاسے سن دین، تفرقہ ہے کہ تے مومن دے ذہن چ کہ سنن والا کون؟ ایک اللہ، یہ اور کوئی نہیں جانن والا۔ حتیٰ کہ اللہ فرماتا میرے محمد آپ کے پاس اگر قرآن لوح محفوظ سے آئے تب بھی یہی مسئلہ لے کے آئے گا، اور آپ اگر میرے پاس آئیں گے تو بھی یہی مسئلہ لائیں گے۔ قرآن آیا تھا انزلناہ فی لیلۃ مبارکہ انا کنا منذرین فیہا یفرق کل امر حکیم امرا من عندنا انا کنا مرسلین رحمتا من ربک انہ هو السمیع العلیم۔ قرآن تو آیا تیو رحمت والا مسئلہ لائے کے آیا ہے کہ ایک کوئی سنن تے جانن والا، اور تفرقہ نہ کرو۔ کوئی کہندا ساڈے بابے سن دین، کوئی کہندا ساڈا ملنگ سندا ہے، کوئی کہندا ساڈے پیر سن دین، ولی سن دین، نبی سن دین۔ اللہ فرماندا جھک نہ مارو، میرے پیغمبر دی محنت نو ضائع نہ کرو۔ میرا محمد اتفاق واسطے آیا ہے، اتحاد دا پیغام لے کے آیا ہے، وحدت دا پیغام لا کے آیا ہے، آشتی دا پیغام لے کے آیا ہے، یگانگت دا پیغام لے کے آیا ہے، اپنے ہون دا پیغام لے کے آیا ہے۔ رشتہ نہ توڑو میرے محمد دا، اللہ پاک نے صاف فرما دیتا ہے۔ قرآن تو آوے تب یہ مسئلہ لے کے آندا ہے کہ ہر ویلے ہر دی سنن تے جانن والا کون؟ تسی ایتھے تقسیم شروع کر دیو کہ ساڈے بابے فتوری کہندے سن کہ سلام تو سن لیندے نے، ہور ایتھے کسے دے بابے دی گل کائی نہیں، ہکو بابا ہی چلسی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ شرک کرن نال مسلوب الفہم بندہ ہو جاتا ہے، مخبوط الحواس ہو جاتا ہے، فاطر العقل ہو جاتا ہے۔ اس واسطے اللہ کریم نے قرآن مقدس وچ انہوں نے واقعہ لا یعقلون، عقل شکل انہاں چ اکا چوتھی نہ دی عقل دی کائی لا یعقلون۔ تساں دسو اے عرب دے اندر لا یعقل صفت کہندی ہے کھوتے دی، کس دی ہے؟ کوئی بندہ آکھے نا کھوتا اینا کھدا کہ آ لا یعقل، یعنی وہ کھڑکا جا رہا ہے۔ اللہ فرماتا ہے عقل دے لحاظ نال مشرک تے بدتی دا دوسرا نام لا یعقل۔ اے مولوی جا رہا ہے، پیر جا رہا ہے، 5 کتاباں دی سر تے کچھاں بھریاں ہوئیاں، کھوتے لڈے ہوئے۔ اللہ فرماتا کمثل الحمار، انجنا سمجھیا ہے کہ وڈا مولانا تے علامہ تے شیخ جا رہا ہے، کیونکہ میرے محمد دے پیغام دا دشمن ہے۔ انجے سمجھو کھوتے تے سلاں لڈیاں ہوئی گئی۔ میں اپنی زبان نال آکھاں تو پھر تو مجرم بنا تے اللہ جنوں آکھ چھوڑے تساں بھی خوش ہو۔ اللہ ہاں جی، امن تے سکون ہے تو توحید وچ بول۔ جے فرقت، شرکت، ترکت، خرکت، حسخت، حرکت، غرکت، جلاؤ، گھراؤ، کھرکاؤ، جھرکاؤ، ڈوبو، غوطہ دیو، ہر قسم دا
عذاب ہے تا شرک دے اندر ہے. اس وقت جتھے شرک ہوے اتھے امن نہیں پیدا ہو سکتا، جتھے امن ہوے اتھے شرک نہیں پیدا ہو سکتا. امن تے توحید دا دامن ہے کہ شرک تے امن دا مقام الگ الگ. جس دنیا دے حصے دے اندر امن ہویا اتھے شرک نہیں ہو سکتا، جتھے شرک ہویا اتھے امن نہیں. نعرہ تکبیر، جمعیت اشاعت التوحید سنت. توجہ ہے؟ سنو، جدوں اللہ دی توحید دل وچ ہووے، اللہ دا قرآن گواہ دیندا ہے کہ دل وچ امن ہوندا ہے، سکون ہوندا ہے. 34 لاکھ دی آبادی ایک پاسے کھڑی ہوئے چیخا چ ساڑن واسطے، اتوں تے گلوں ننگا ابراہیم امن تے سکون نال بیٹھا ہوندا ہے. مگر امن تے سکون اسے توحید نال ہے، شرک و بدعت. ساری دنیا دے علم پڑھ چکا ہے، ساری دنیا دے وظیفے پڑھ چکا ہے، ساری کائنات دیاں تسبیحاں دے من کے گھوٹ کے دوری ڈنڈے چ تے پی چکا ہے، بھورے چ بیٹھ کے ہٹر ہو تے اللہ دے ذکر کر چکا ہے. مگر جب تک اللہ دی توحید یعنی محمد پاک دی اصل دعوت نو دل چ پیدا نہیں کردا، اس وقت تک ٹل لگا لائے کدے امن تے سکون دی زندگی نصیب نہیں ہو سکتی. مقابلے چ کھڑے ہیں نا کون؟ باپ بھی، ساری قوم بھی. بعض روایات وچ ہے کہ تقریباً 28 لاکھ دی آبادی ہے حضرت ابراہیم کے خلاف. تے او کہندے بلے بلے او کہندے ہیں کہ کون ہے زیادہ امن تے سکون وچ ابراہیم؟ کون ہے؟ ایک پاسے تو کلا، تیرا باپ بھی کیتی کھلا ہے ساڈے نال رلا، تو ہو گیا بالکل کلا. 28 لاکھ دی آبادی دا پورا گلے دا گلا، سالم تیرے خلاف بھریا ہویا پلا، تے تو رہ گیا کلا. ہن کے کرے سن؟ ایمان نال دسو، پوچھنا تے حضرت ابراہیم سی نا یار ہن میرے بارے تہاڈا کی خیال ہے؟ مگر پوچھ دے کون پہن 28 لاکھ دی آبادی. ایک موحد دا اثر اتنا ہے کہ سارا شہر سرگو دا حال الگتی بھی. اچھا بھائی، گل کر دو ٹائم تھوڑا. اللہ اتحاد دے، فرقت تو بچا، شرکت تو بچا، بدعت تو بچا، وحدت دا پیغام دے، تیرے رسول دے نقش قدم دے غلام بن کے رہیے. بھائیو اللہ دی توحید جی ہو سکتا ہے شرک و بدعت جگایا جب چمن والوں کو مستانے کی ٹھوکر نے، جگایا جب چمن والوں کو مستانے کی ٹھوکر نے، بلا آئی بچاؤ اس سے اندر سے صدا آئی. نشے من یہ ہمارا ہے، یہ میں خانہ ہے رندوں کا، ہٹو دیوانے تم یہاں سے، تمہیں قسمت کہاں لائی.
ادھر کی دیا احمد سعید نہیں کبیرہ لے رہا ہے ساڑھے سر چ پیڑ کیوں پاوینا ہے ہٹو دیوانوں تو میاں سے تمہیں قسمت کہاں لائی مگر اگو جواب دیتا قاری صاحب نے اگو جواب دیتا ملک صاحب نے تے انہاں دے غلام احمد سعید نے جواب دیتا ہے اگر چمن ہے یہ چمن ہے یہ تو شادابی کا حق ہے ڈالی ڈالی کو جلا دوں گا میں گلشن کو جو کوری شاخ مرجھائی گلستوں پر تمہارا ہی نہیں میرا یہ قبضہ ہے یہ توحید دا باغ تیرا یا تیرے پیو دا نہیں یہ میرا حصہ بھی گلستوں پر تمہارا ہی نہیں میرا بھی حصہ ہے اسی گلشن میں ہوگی اب میرے نغموں کی سنواری اوکھے ہون دی ضرورت نہیں پترا اللہ پاک دی توحید تیرا میرا اتفاق ہونا چاہیے تاکہ شہر وچ اتفاق رہے چاہے ملک چ اتفاق رہے ملک دا تفرق ملک دا تحزب ملک دا تقدر ملک دا تقہل ملک دا تقصر ملک دا تجزر ملک دا تعذر ختم تا ہو سکتا ہے جے اتفاق ہوئے اتفاق تک ہو سکتا ہے جے اللہ دی توحید تے اتحاد ہوئے انج نے تو حال حال بھی پا جاگیرداری نہیں ہو بچ سکتی ٹل وج کے رہنا ہی 12 بجے اللہ اللہ مگر ہم عادی نہیں ہیں انتقامی کارروائی کرنے کے ہم الحمدللہ خون کے کلزم میں گھوڑے دوڑانے کے عادی ہیں اللہ اپنی رضا وہ اللہ نال مقام رکھے سونا 28 لاکھ دی آبادی او بے قرار ابراہیم بے قرار بلے بلے اکیلا تے جے دے نال ساتھ کپڑیاں دا ہی نہیں تے کمال اکھاں دا ساتھ بھی نہیں اگے اکھاں تک کے منظر الوہیت دیکھ رہا ہے جلے کپڑے اتار لے گئے اکھاں بند کر لیں اکھاں بند کیتیاں اکھاں بند کر لئیاں جبریل علیہ السلام تکے ہے اللہ جڑے تیرے پیچھے لٹی پٹی ونجن انہاں نال انجے کردا ہوں اللہ اللہ کسے اور چیز دا ایتھے واسطہ نہیں خالص تیری ذات پیچھے لٹیا پٹیا تے اجڑ پجڑ کے آیا بیٹھا ہے بال بیوی بچے ختم جائیداد دی وراثت ختم ترکہ ختم فرقت ختم عزبت ختم ترا ختم دھرا ختم شوکت ختم بھابت ختم تحدث ختم تعبر ختم تجلی ختم امن ختم وطن ختم بدن ختم چمن ختم نزن ختم عدن ختم سارا کچھ ختم کر کے آ بیٹھا تے تو چھڑا اس نو انج بھی نہیں آکھیا کہ تکڑا ہووی میں تیرے نال اللہ جڑے تیرے پیچھے اجڑ کے آون انہاں نال انج وپار رکھدا اللہ فرماندا ہے اگاں ہو کے ذرا تجربہ کر لے اگاں ہو کے ذرا ہائے ہائے اللہ دی توحید ایسا خفیہ مقام تے کرانٹے کہ جبریل نو ہی نہیں پتہ لگ سکدا بندے تے خدا دے تعلق دی نوعیت اللہ سب کو دھویا بیٹھا ہے آج تے وعدہ کرو کہ اللہ جیڑی شمع تیرے خلیل نے چخا دے کنارے تے بیٹھ کے جلائیے توحید دی اسا اپنی زندگی بجھا سکنے ہاں اس توحید دی شمع نو بجھن شمع توحید پھر سے شمع توحید پھر سے شمع خلیل پھر سے درخشاں کریں گے ہاں شمع خلیل پھر سے درخشاں کریں گے ہاں
آتش کدائے شرک کو گلستاں کریں گے ہم، آتش کدائے شرک کو گلستاں کریں گے ہم، یارو اٹھا کے دوش پہ توحید کا علم، یارو اٹھا کے دوش پہ توحید کا علم، ہر درد کائنات کا درما کریں گے ہم، ہر درد کائنات کا درما کریں گے ہم، ہر درد کائنات کا درما کریں گے ہم، کب تک در خضر پر، کب تک در خضر پر کریں گے سجدہ ریزیاں، کہ تڑیاں سا وڈیاں دے دروازیاں تے اپنی بید اپنا متھا جھکا جھکا کے قسمت دے پھول بھی تباہ کر بادوں، نہیں نہیں متھے نو محفوظ رکھیے، اپنی جبین تقدس جھکائیے تے ان ڈٹھے یار دے اگے جھکائیے، کب تک در خضر پر کریں گے سجدہ ریزیاں، ہاں خود ہی تلاش چشمہ حیواں کریں گے ہم، خود ہی تلاش چشمہ حیواں کریں گے ہم، کرنا ہے قعر بحر کا اندازہ ڈوب کر، کشتی کو خود ہوا لائے طوفان کریں گے ہم، طوفان لے جاتا تے ساڈی کشتی نو لائے جاوے، جکھڑ لائے جاندے تے لائے جاوے، مگر ساڈا ہکو خیال ہے، ہکو خیال ہے، زمین جنبد نہ جنبد گل محمد، بال رہن تے پاوے نہیں، وطن رہتے پاوے نہیں، بیوی رہتے پاوے نہیں، چمن رہتے پاوے نہیں، ایک رہ جاوے تے لا الہ الا اللہ، دنیا دے اندر وحدت دا پیغام دینا ہے تاکہ فرقت تفرق بازی دنیا تو مٹ جائے، ہم نے بنا لیا ہے، ہم نے بنا لیا ہے سفینوں کو خود ہی سیل، ہم نے بنا لیا ہے سفینوں کو خود ہی سیل، پھر کیسے خوف شور سے طوفان کریں گے ہم، جدا سا اپنیاں بیڑیاں خود سمندر چ دھکا دے چھوڑیا ہے، لائیو اللہ تیرے حوالے سارا کچھ جیا، میرا خیال تو کرنا تے تیری توحید دا خیال میں کرنا، اللہ اللہ، روح نیاز بوزرو، روح نیاز بوزرو سلما کے ساتھ ساتھ، ہاں ہے جلال پیدا جلال حیدرو عثمان کریں گے ہم، ہاں پیدا جلال حیدرو عثمان کریں گے ہم، لرزاں جہاں شاہ پر جبریل کے قدم، جتھے جبریل دے قدمی لڑکھڑاویں لگ گئے، انشاءاللہ احمد سعید آواز اٹھائی تک پہنچاونی ہے، شاہ شاہ پر جبریل کے لرزاں جہاں، شاہ پر جبریل کے قدم، سدرا کی اس فضا تک آخر ندا کریں گے ہم، سدرا کی اس ندا تک، سدرا کی اس فضا تک آخر اشاعت کریں گے ہم، سارا کچھ تے ہو سکتا ہے، ابراہیم کہندا ہے میں کلا چنگا تے تساں 28 لاکھ دی آبادی، ویکھ لو ای الفریقین احق بالامن، امن وچ میں بیٹھا کہ یہ تساں بیٹھے، ساڈا چاچا شیر جوان، ساڈا چاچا شیر جوان، ساڈا چاچا شیر جوان، ساڈا چاچا شیر جوان، میرا پتر تو میرے دادا آکھیاں، توجہ ہے، بار بار دعا کرو، اللہ ملک و ملت، سکن و شہر، گھر و وطن، ادن و بدن، نسب و نزاکت، عرفت و سنت، ولایت و امانت، ایک ایک تکمہ شریعت نو فرقت بندی کو بچا اور امن دا گہوارہ بنا، جدا مطلب ہے کہ اللہ ہر مشغل چھٹ جاوے پر اللہ دی توحید دا دامن ہاتھ چنا،
جو کچھ ملنا ہے توحید نال ملنا ہے. سنت بھی ہتھے نہیں لگتی جے توحید نہ ہوئے. اللہ ایو الفریقین احق بالامن. یہ کون آخدا پیا ہے؟ بولو. اللہ اللہ. ایو او کے پیا دن وہ دن خیال کر ساڈے بابے تے بزرگ اے تینوں سڑیندے پے. کی کردے پے؟ کتھے آئے نہ کہ وچوں وچوں نہ سانو آکھے. انہاں دے ہمیشہ وچوں ہی چل دے. انہاں دے خدا معبود گوریلا جنگ لڑ دے. ساڈا مالک اکیلا اعلانیہ لڑدا. اللہ بلے بلے. اچھا تو تینوں ساڑ دے پایا. اگر ٹھیک ہے کپڑے اتار لائے نے. کپڑے اتار کے بیٹھا ہے اگے اکھی تکی بیٹھا ہوا تو اکھی اپنیاں نوٹ لیں تاکہ حیات شرم دیاں اکھی میرے اپنے شرم دی جگہ تے نہ پائے جا. تاں جو جبریل علیہ السلام کہندا ہے اے اللہ وہو عالم. حالانکہ رب تو جانتے ہیں خوب اچھی طرح جاندا ہے اللہ. پر جبریل اپنا فریضہ ادا کر کے درخواست پہ دیندا ہے جنوں جٹ کہندے نے درخواست دتی. یا اللہ حلک علی ابراہیم حجہ. ابراہیم تے باقی کچھ حجت راندی ہی جڑی لاگو کرنی ہے میرا اللہ. اللہ فرمایا وہو اعلم. حالانکہ جاندا ہے کیویں اکھے اس واسطے کہ اللہ جیڑا اجڑ پجڑ کے انج ہو کے بوے اس نال کدے گل وی نہیں کیتی. اللہ فرماتا میں بے وفاری کدے نہیں کیتی. ساڈے نال اس نہیں کیتی اساں اودے نال نہیں کیتی. اس نے ساڈی توحید دی کنڈ سنجانی ہے. اساں ابراہیم دی کنڈ سنجانی. دوستاں باشد کے گیرد دست دوست در پریشان حالیو درماندگی. چوری کھاون والے تا ہزاراں ہوندن بنی دے یار ہوندن. نعرے بازی ہوندی ہے نچ کود تے ٹپ ہوندا ہے. ہاں چھیل چھبتن ہوندن مگر تھوڑا جہا کچھ بن ونجے تا کوس کوس کر کے پچھا ہٹ ویندن. مڑ پوچھدے ودے ہوندن جی پابندی ہٹی ہے کہ نہیں. کوئی سمجھ آتی بھائی؟ ہٹی ہے جی. کیوں آخے جی اصا آمنا ہوئی تھی. مطلب تسا آ ونجو آ جے پابندی ہوندی تو تہاڈی خیر. اے جے نہیں. ہائے ہائے اللہ جاندا دل چ امن تے سکون ہوئے تے پھر شرک دی گنجائش. شرک ہے کسے غیر تے امید رکھنا. کسے باویں نبی تے امید چ رکھے باویں جبریل تے امید چ رکھے. اللہ فرماندا تیری میری یاری ٹوٹنی تے ایتھوں امید تو ٹوٹنی. جے ساڈے نالوں گھٹ گئیاں تے اودے ٹپ گئیاں. نہ تو ساڈا تے نہ اساں تیرے. بدھا رہ ون 40 سال تیرا پتر تیتھوں نکھڑیا رہے یا جوانی چڑھ دویا پتر تیرا تیرے سامنے کڑک ونجے تے تمبے تمبے ہو جاوے. وقت بھی امید ہومن تے کہندے اتے یاری انج ہوندی ہے. وقت او دا نتیجہ نکل سی 28 لاکھ بندہ پریشان نہ سی پر تیرے دل وچ ایمان دی حقیقت دا مقام رہا. ابراہیم علیہ السلام نو کہندے حل. ابراہیم علیہ السلام کہندے کیویں آیا ہے جا کا کیویں ہون آئے. وہ کہتے ہیں جی میں تواڈے پاس آیا. حل کا من حاجہ. کوئی حاجت تے ضرورت ہے یا نہیں.
میں تے سمجھیا کہ کلا ہی بیٹھا پگھوڑے وچ ہن انہاں نے جھوٹا دینا ہے تے او چیخے دے درمیان جڑے ویلے گیا انہاں نے رسیاں کٹ دینیاں باہروں کرسیاں وچا کے بیٹھے ہیں پھٹاکے چھٹ دے پئے ہیں ویکھن گے اساں ضرور حضرت ابراہیم دے وجود دے 360 جوڑی چوں پھٹاکے جس وقت نکل سن میں تے اس واسطے آ گیا حضرت جی حل کہا جا تانوں کوئی کم ہے کہ نہیں اکھے جی حاجتاں تے بڑیاں اکھے غلام حاضر حضرت فرمایا حاجتاں تے بہون پر تیرے نال حاجت نہیں حاجتاں تے بہون ماما یکم من نزول بلاء فلا حاجت الیک پار مصیبتاں دے ٹوٹ ٹوٹ کے ڈھائے پمن او جبریل تو جویں آیا ہے خالی تا ون سکنا ہے ابراہیم نو تیرے نال دھندا کوئی امن ہے کہ نہیں ہے اپنا حال ہی ویکھ راتی ستا پہ ہوئے سینے تے چوہا ڈھائے پوے صبح سویرے کھوتے شاہ دے دربار تے گیا اور کچھ نہیں تھا اکسی مولی شمسو لگ جی تے تویز ضرور لگ کے اور مشرکانوں کو کانے لگے ہوئے ہوندے وڈے کھوتے والے اللہ کو مایوسی دا نا ہی شرک اور کڑے بگاڑ دا نا شرک کئی سمجھ آندی پئی نے جب تک توحید راسی امن تے سکون راسی جبریل پھر بھی بے قرار ہو سکتا ہے ابراہیم نہیں بے قرار ہو اللہ اللہ ہے وعدہ توحید نہیں پاؤں گا سمندر شرک میں جب ڈالتا ہوں نا وحدت کی سمندر شرک میں جب ڈالتا ہوں نا وحدت کی کبھی گرداب سے ٹکری کبھی ساحل سے ٹکرائی آخر تھدا کے تک کھامنے پوسے نو بھائی صاحب توحید والے پاسے آئے بنڈیاں تا چامڑیاں پوسن بدنامیاں تا چامڑیاں پوسن وطنوں بے وطن تا ہوندا سی او سمندر شرک میں جب ڈالتا ہوں نا وحدت کی کبھی گرداب سے ٹکری کبھی ساحل سے ٹکرائی ضرور کھڑکار تا پائے ویندا ہے گھراں دے اندر حال دہائیاں تا پائے ویندیاں او آدا حال وہ بچاؤ مینوں کھا گیا اے ہو گیا تے ہو گیا اللہ فرماندا جھپیڑے جھلون جھپیڑے سہون ایک دن آون والا ہی ایک میں ہوسا تے تو ہوسے ساری دنیا تا پلٹ سکدی ہے تیرا ایک وال بھی بیکا کرن دی طاقت میں کسے نو نہیں دیا اللہ سمندر شرک میں جب ڈالتا ہوں میرا خیال ہے پنجابی چکھا اردو میرا خیال ہے جڑے ڈھگے بیٹھے نا ڈھگے ہاں سمجھ آتی پئی ہے سمندر شرک میں جب ڈالتا ہوں نا وحدت کی کبھی گرداب سے الجھی کدائیں موجاں پانیاں دے نال میری کشتی لڑن کھلو ویندی ہے کبھی گرداب سے الجھی کبھی ساحل سے ٹکرائی کدے اس نو پانی دیاں موجاں تھپڑ مرے دیاں تے کنارے تے ون کے ٹھاکے لگ دین لوگ کن چاہندے چلا اٹھتے ہیں سب مشرک چلا اٹھتے ہیں سب مشرک بھی ساحل پر تماشائی بلا آئی یہ کہتے ہیں اکٹھے مل کے شرنائی تویزاں دیاں شرنائی پھوکن والے مشرکاں دے نال رشتے کرن والے شرنائی حفیمی تے بھنگی تے چرسی نام مراد
غیر اللہ دے امیداں دے مستی دے اندر رہن والے شرنائی اوتھو حال حال کر کے آدن بچاؤ اس سے کہتے ہیں اکٹھے مل کے شرنائی. اس واسطے او ندائے حق وحدت کی او جب کبھی اٹھی تھی اپنوں میں. ندائے حق وحدت جب کبھی اٹھی تھی اپنوں میں عداوت سے بدل جاتی ہے خون رشتہ کی اشناری. اپنے وچ جدا دعوت اللہ دے پاک پیغمبر والی توحید اتفاق دی دعوت جدا اپنے رشتے داراں چ بھی پھیلاؤ چا اپنے بھی پھرا چونیاں چ پے کھلوتے ہوندے تے اے دوے تے کر سکدے ہیں. ایتھے تے سعید نو پھرا برداشت نہیں کریندا میاں بھرا نو سعید برداشت نہیں کریندا عطا اللہ نو فلانا نہیں برداشت کریندا عطا اللہ اس نو برداشت نہیں کریندا فلانا اس نو برداشت نہیں کرے سکے بھرا برداشت نہیں کریندے تے میں کتھے تے او کتھے کون برداشت کریندا ہے. کیوں ندائے حق وحدت کی جب کبھی اٹھی تھی اپنوں میں عداوت سے بدل جاتی ہے خون رشتہ کی اشناری. خون دے رشتے ہی کٹ ویندے. حضرت نوح علیہ السلام الگ کھلوتا ہوندا ہے باپ الگ بیٹا الگ کھلوتا ہوندا ہے. ابراہیم الگ روندا کھلا ہے تے باپ الگ ٹھکے دے کے الگ کھلوتا ہے. اللہ کریم فرماندا ہے ایک وکھری گل کوئی نہیں دھکے جھلنے پوسنی مگر سکھاں دے باغ تینوں چھیکڑ وچ دکھا دے. نام اپنے اللہ دا جتھے شک پائے ونی کے شرک او دے نیڑے تاں اتحاد پیدا ہو سی تاں امن تے سکون پیدا ہو سی. جے دھکیاں تو ڈر گیوں تا رنگ نہیں چڑھنا مہندی دا تلی آجز مہندی سب دکھ ساندی وت تلیاں تے چڑھ باندی. عائشہ صدیقہ دیے یا رسول اللہ رنگ ویکھو چنگا چڑھیا میریاں تلیاں تے کہنے. نبی کریم فرماندے نے عائشہ رنگ نو پیچھے ویکھ پہلو رگڑیاں در ویکھ مہندی کتنے جھلی آجز مہندی سب دکھ ساندی وت تلیاں تے چڑھ باندی تن من چیر چراوے کنگھی تے تاں زلفاں وچ واندی. جے توڑی لکڑ اپنا جگر نہ چرائے او توڑی محمد دیاں زلفاں وچ کگھی بن کے نہیں آندی. جپیڑے جھلنے پوسے تے جے تو پہلے ہی آدھا ودوایو علامہ صاحب آ گئے تے ایتھے فتنہ بڑا پوسی فساد بڑا برپا ہو ہے. ایو جے بندے نو تے چاہیدا ہے پسیا پیو وے لتو وہ خدا تے امید رکھ. امید دا نا اصل توحید. امید دا نا یا امید کانی نہ ہون دے انشاءاللہ تیری عزت نو اللہ کانا نہیں ہون دے. وحدت تے اتفاق دا تقدس ہے تے اسے لا الہ الا اللہ امن دے پیغام وچ محمد الرسول اللہ نے زندگی گزاری ہے تے اسے تے گزاری. اندازہ لگا ابراہیم علیہ السلام کہندے نے تیری ضرورت حضرت جبریل علیہ السلام دعا تو مانگ لو. ایک روایت وچ ہے وذمۃ علی من روا پھر تسی دعا تے چلو مانگ لو ساڈی ضرورت. ابراہیم علیہ السلام آکھیا حسبی ان سوالی علمہ بحالی جو مجھے اجڑتے ہوئے دیکھ نہیں سکتا کندھا پکڑ کے ہلاتے ہوئے بھی دیکھ اس لیے مجھے دعا کرنے کی ضرورت بھی نہیں ہے. بے شک دعا کرنا ہر ویلے دعا کرنا مگر جبریل ہن تیرے آکھن نال میں جے میں سب کچھ لٹوا کے اتھے آیا بیٹھا تے اجن خدا نو پتہ نہیں لگا تے مینوں ہلا کے پوچھن نال ہی پتہ. اللہ اللہ. اچھا واپس آ جاؤ. آ گئے ہو کیڑی گل پہ کردا آئے
حسبی حسبی ان سوالی علمہ بحال گفت ابراہیم نیرو ازمیاں واسطہ زحمت بود بادل جبریل آ کے جڑے ویلے جھانک کیا جناب کوئی ضرورت ہے کہ نہیں؟ حضرت ابراہیم فرمایا تیرے نال کوئی نہیں. اچھا دعا منگ لو. ایدا نتیجہ مولانا روم نے مثنوی چ دا ترجمہ کیتا. او ترجمہ کر دین تے کہندے ہیں نیرو ازمیاں اکھاں اپنیاں بند کر کے حضرت ابراہیم اتے تار لگی ہوئی ہے وچے وچے. جڑے ویلے جبریل آ کے سڈ ماریا اکھاں کھولیاں تے فرمانے یار لگی ہوئی تار توڑی. مومن دیاں دل دیاں تاراں ویندیاں نے کدے ہاں تے مشرکاں دیاں دل دیاں تاراں ویندیاں مدینے والے کتیاں. اللہ بچائے. پیر صاحب ستے پہنتے پہ جاگے مرید نے پوچھیا پیر جی خیر ہے؟ آخے ہاں جے تھوڑی میں جاگدا رہا وہ تھوڑی تو پتہ نہیں لگا. جلے سم گیا تو ڈٹھا مدینے والی مسیت کتا وڑیا ویندا ہے. لوگ اکھی تکن تے نظر آندا ہے مسلوب الفہم نوٹے تے نظر ہے مسلوب الفہم والعلم کے نہیں مشرک. جیندے نو مویا آکھی تے موئے نو اکھی تکو تا اکھی نظر کاشا نہیں پہ جاندی. جی نوٹو تو کہ ہاں مدینے والی مسیت چ کتا. مریدنی توڑ گئی اسا کیا ہے تے کوئی پتر حرام دا. پر اچھا میں بھی بدلہ لواں گی جلدی جلدی میں صدقے قربان جاواں. سینیاں پکائیاں تھال بھر کے اگو رکھیا ویکھے سجے کھبے جھری بلے یار. مریدنی ایک ہاتھ چ لتوری کراڑا جا چکی پھر دی آئی. اس آخیا پیر صاحب کھاندے کیوں نے؟ آخے جی کھاندا اس واسطے نہیں مریدنی میں تانوں بخشاونا کوئی نہیں. کیوں؟ آخے میرے نال فراڈ کیتا ہی. اے ویکھ لو نا جی تساں نہ تے گھیو پایا سیویاں دے تے نہ شکر پائیے. او لگی آئی سیویاں ہٹا کے لگی اے تیرے پیو دا مکالا ہے جڑا تلے پیا سیویاں. سور دیا پترا اگے مدینے چ کتے بیٹھا سجنے نہ تے سیویاں دے تلے گھیو پیو نظر نہیں. ہاں مشرک مسلوب الفہم ہے. عقل ٹکانے تے ہوندا ہے تے موحد دا ہوندا ہے. او دے دل وچ اطمینان ہے. کیوں؟ وہ ساریاں کلیاں پٹا کے ہکے کلے نال بدھا رہندا ہے. لا الہ تساں چکی 8 دن چلائی رکھو. 8 دناں دے بعد اتلا پڑ چیسو او دانا ذرا برابر جریت ہی انہوں نو سی جڑا کلی دے نال پیا. کلی دے نال پوچھیا ہے چکی پیان والیاں کولوں او اس دانے نو جریٹ ہی نہیں آندی. اللہ فرماندا اسے لا الہ الا لے کلے نال اڑوان تینو جریٹ بھی نہ آون دے. امیداں ہور کسے نال لاونیاں پھر ویکھ میرے محمد دا منشا پورا ہوندا ہے کہ نہیں ہوندا. اللہ اللہ. ابراہیم علیہ السلام فرمایا یار تار توڑ دتی بڑے سکون نال بیٹھے آسے بڑے امن نال تو آ گیا وچ. جے توڑی 2 ملن نہیں او توڑی تتریے دی ضرورت ہوندی ہے. تے جدوں 2 مل جان وال جے تریا جاتی پاوے تا اگلا سانگا ہی پھٹ وئی نہیں پھٹدا. او توڑی فضولی کم دے دن جے توڑی محمد حیات تے او دا محبوب ملن نہیں تے جدا ملے بیٹھے ہوئے تو آکے جا خرابی بڑھ سی کہ نہ بڑھ سی. او جبریلا جے توڑی ملے نہ سے او توڑی تا تو آندا جاندا سونا لگنا ہے. ہن تار ملی پئی ہے وچ آ کے
تے مداخلت کرن نال تے یاری ٹرٹن دا خطرہ ہے. وگون جدوں ہٹ کے آیا ہے ساڈیاں یاریاں دیاں تندوں بڑیاں کچیاں ہیں. اے دھاگا ٹرٹنا نہیں حتیٰ کہ اللہ فرماندا ہے او میرے اتے امید اتنی خالد ابراہیم نو اتنا سکون تے اطمینان اس توحید دی امید دی وجہ تو کہ مینوں درخواست بھی نہیں دتی. جے اس نے انج یقین نال گزاری ہے اساں بھی یقین والا کم کیتا ہے. اساں بھی چیخا نو سڈ ماریا. قلنا یا نار کونی بردن وسلاما علی ابراہیم. او چخادا بھامبڑا خیال کری میرے نال میرے بندے گل نہیں کیتی. اجڑ پجڑ کے آیا بیٹھا ہے تمی گل نہیں کیتی. روندا بھی نہیں تاکہ دشمن مینا نہ پائے. روندا بھی نہیں متا دشمن خوش ہو ونجن تے آکن ہاں ہن جھپیڑا چڑھیا ساڈیاں بزرگاں دا تے ہن روندا پیا نہیں. بالکل آکڑ تاکڑ کے بیٹھے رہو کیوں جو تہاڈیاں یاری دیاں چادراں وچے دیاں وچ اڑیاں کھلوتیاں. اللہ کریم فرماندا ہے او جبریل ہٹ ونج ہن تو واقعی سچی گل کیتی ہے ابراہیم. ہوں اساں جیڑا کم کرنا ہے تینوں وچ آن نہیں دے. جی ابراہیم ہٹا چھوڑیا ہے اساں ہی وچوں. ابراہیم براہ راست امیداں لائی بیٹھا ہے. اساں براہ راست جھولیاں تان کے اودوں تے پلٹن واسطے تیار کھلے ہاں. اس واسطے اس سانو نہیں سڈیا اساں اونوں نہیں سددے. اس ساڈی یعلمہ من یخافہ بالغیب انہاں ساڈی رحمت دی کنڈ سنجاتی ہے. میں ابراہیم دی کنڈ سنجاننی ہے. میں اگ نو سد مار کے آنا. قلنا اساں سڈ کے آخیا یا نارو کونی بردن وسلاما علی ابراہیم. او چخادا بھامبڑ انج کر کونی وکولی کونی بردن کولی سلاما کونی بردن کولی سلاما. ایک کم کرنا تے ایک آکھنا کرنا تا اے کہ ٹھنڈی ہو کے جفا پاوے. میرے مظلوم دی لوں خیس نہ آونے. او پردیسی مظلوم لٹی پٹی کے آندا پہ. اللہ دے رسول پاک فرماندے ہیں اجے چیخا چ نہیں آیا تے بیشتی چوں سیتا سوایا چولا اللہ پاک نے پہلے اس چیخا وچ سٹ دتی. اللہ کونی بردا ٹھنڈی ہو کے جفی پاویں تے جڑے ویلے تیرے وچ آونے کولی سلام. میرے نال تا بولیا نہیں پر میرے سلام تو آکھ دے برا. اللہ کولی بردن کولی سلام. ہو جاویں ٹھنڈی تے گھٹ گھٹ جفیاں پاویں تاکہ ہاں ٹھر ونجے دا لو لو ٹھار دے میرے اجڑے پجڑے اس بندے پردیسی دی کولی سلام. سننا تے تشکیل اللہ قانون اتھے بیان ہویا ہے. اللہ کریم فرماندے جڑے ویلے اس نو گھٹ کے جفے پاویں اس لے آکھے اللہ پاک تھا یا سلام علیکم جتھے پیر ہوئی اتھائی خیر ہو. ای الفریقین احق بالامن. دو فریقاں وچوں کیڑا زیادہ امن والا ہے؟ ادے ایک ہے فریق دا ادے پاسے 28 لکھ
او تے بے چین پر ایک اللہ بے چین کیوں توحید نہ امن تے سکون دا ہے توحید نہ وحدت یگانگت ہے توحید نال غیریت دے پردے ٹوٹ جاندے توحید نال اللہ کریم دیاں تفریداں دیاں دھاریاں بندے تے پہرا دیندیاں لوگ تخت تے بیٹھے ہوئے بھی پریشان ہوندے اے کھلے آسمان تلے رڑے تے ستا پیا بھی سکون تے اطمینان نال جڑے ویلے موت دے پٹڑے تے آندا ہے اس ویلے اللہ فرماندا ہے یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی ہن اے دا نام اللہ دتا نہیں احمد سعید نہیں قاری غلام مصطفیٰ ملک ضیاء فلاں فلاں نہیں اللہ فرماندا ہے ہن تیرا نام اسا رکھیا مطمئنہ یا ایتھا النفس او پتر کو آ کے بھی میرے تے مطمئن جائیداد مروا کے بھی میرے تے مطمئن وطن کھوا کے بھی میرے تے ہار جل کے بھی میرے تے مطمئن تینوں اطمینان ساڈے کولوں گھٹیا نہیں اس واسطے دوپہر آئے تاں وی تو مطمئن بھوک آئی تاں وی مطمئن سکھ آئے تاں وی مطمئن نہ تینوں تویزاں دی لوڑ نہ مشرکاں دے سانگیاں دی لوڑ نہ مشرک دی کٹھی دی لوڑ نہ کسے سجی تے کھبی تے چھوٹی تے وڈی ڈھگی دی لوڑ نہ کسے اپنے تے پرائے دی لوڑ تے ہکا ہی آکھیا ہے کہ جو کچھ ہو جانا ہے میں ہر پاسوں بے قرار رہ سکدا اپنے انڈٹھے اللہ یار دے اوتے ہمیشہ قرار تے سکون نال او سونیا جے تو ساڈے نال انجے کیتی ہے تے آ چل لوگ قیامت والے جڑے بہشت چل سن تو اجو ہی بہشت ارجعی الی ربک راضیۃ اچھا اللہ سائیاں میں اس جسم چوں نکلدا پیا میرے روح والا تقدس ٹٹدا پیا ہے تے ہن کے بن سی آخر کوئی غلطیاں ہوئیں کوئی مصیبتاں آئیں وہ گناہ ہو گئے اللہ فرماتا گل سن اوئے راضیۃ مرضیہ تو میرے تے راضی میں تیرے تے نہیں سمجھ آئی جیڑا کسے تے راضی ہووے او دے ذمے گناہ اللہ فرماتا مطمئنہ تیرے کولو کوئی گناہ ہو تاں وی میں راضی گناہ مڈھو اساں لکھے ہی نہیں راضیۃ مرضیہ کیا مطلب میں تہاڈا سارا کچھ اجاڑ چھڈیا تیرے دھیاں پتر مار دیتے تیرے خلاف بہتان بنوائے تیرے خلاف جلسے ہوئے تیرے خلاف جلوس کڈے تیرے خلاف تمانا ہوئیاں تیرے خلاف بہتان اٹھے تیرے خلاف مصیبتاں آئیاں مگر تو میرے اوتے مطمئن رہ گیا ہے تو میرے تے ناراض نہیں ہویا یار میں تیرا سارا کچھ اجاڑ دیتا ہے تو راضی رہا ہے تیرے کوئی کوئی شریعت دا اجاڑا ہو گیا تے میں بھی راضی راضیۃ مرضیہ تو میرے تے راضی میں تیرے تے راضی بھجدا جویں آدھا ہے نا ایک بندہ اپنے ساتھی نو بگے گھوڑے دی کنڈ تے چڑھیا وت تینوں پوچھدا ہی کوئی نہیں اللہ فرماتا بھجدا بھجدا آ کھلی کھلی بہشت تیرے کولوں پوچھنا ہی کسے پر شرطاں ہیں جے مطمئن کہ رہے بول تے اطمینان آندا ہے امن نال امن آندی ہے توحید نال توحید ہووے امن ضرور ہے امن ہووے اطمینان ضرور ہے اطمینان ہووے چمن ضرور ہے چمن ضرور ہووے تے بدن تے روح دا تعلق ضرور ہے تعلق موجود ہے تے تجلی موجود ہے تجلی موجود ہے تے تعنف موجود ہے تعنف موجود ہے تے محبت موجود ہے محبت موجود ہے تو امت موجود ہے امت موجود ہے تو جنت موجود ہے جنت موجود ہے تو دنیا ملت موجود ہے جے ملت موجود ہے تو محمد دی سنت موجود ہے اللہ اللہ میرا خیال ہے ہوں تسو کو ایت شام نال تیاری کرو خطبہ پڑھیے جمعہ پڑھیے تے پھر جمعے دے بعد تھوڑا جہا ٹھہر جان کے کچھ ایک دو مشورے بھی تواڈے کناں دے وچ پا دیاں گے آخر دعوانا الحمدللہ